حضور علیہ السلام ایک شخص دی نماز جنازہ پڑھان لے گئے. جدو میرے حبیب اس نماز جنازہ تے حاضر ہوئے نا تے آقا علیہ الصلوۃ والتسلیم جنازہ پڑھان لگے کہ وہ کفن دے اندر نہ کسی چیز نے حرکت کی. توجہ میرے والے، واقعہ بڑا ہی عبرتناک ہے. وہ کفن دے اندر نہ کسی چیز نے حرکت کی تھی. سونے نبی دے نال صحابہ کرام موجود سن. سید عالم صلی اللہ علیہ وسلم نے صحابہ نے فرمایا صحابہ دیکھو یہ کفن ہلتا کیوں پیا ہے، یہ کفن کیڑی چیز ہے. سیدنا ابو بکر صدیق فرماندے نے میں اگے ودیا کہ وہ کفن نو جدو کھولیا فرماندے وہ کفن دے اندر ایک سپ سی جڑا پھن پلا کے بیٹھا پیا سی. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے فرماندے نے میں جدو انہوں دیکھیا تو ساڈے تے نا ذہن چ خیال آیا کہ پتہ نہیں کیڑی گناہ کردا سی جدے جنازے تے اللہ دے نبی خود آئے او دے کفن دے اندر سپ. صدیق اکبر سوچ دے گئے سب نو اللہ تعالیٰ نے زبان عطا فرمائی. عرض کرتے رب العالمین زبان دے تیرے حبیب اور تیرے نبی نے یاد دے نال گلاں کر. اللہ تعالیٰ نے زبان عطا فرمائی. سب بول کے کہنے کا ابو بکر مینوں رب سونے نے خود اے تے مسلط کیتا. فرمایا کیوں؟ فرمایا ابھی وجہ ابو بکر اے تے تین خطاواں سن. اللہ نے فرمایا جا اے دے کفن دے نال دی قبر تے جاویں تے قیامت تک اینو ڈسدا رہے. اے دے کفن دے نال دی قبر تے جاویں تے قیامت تک اینو ڈسدا رہے. اے چیخاں مارے تیرا کام ہے ڈنگ مارنا، اے مرے پھر ڈنگ مارنا. اے ابو بکر اللہ نے یہ کفن دے اندر ہی قبر دے اندر حشر تک میں لوگوں تے مسلط کیتا. حضرت صدیق اکبر فرماتے ہیں نبی اسلام ہی نال سن اساں یاد رہ گئے پوچھا اپنی دا گناہ کی اللہ سونے نے تینوں مسلط کیوں کیتا ہے. یہ کیڑی اسی خطا کردا سی، کیڑا ایسا گناہ کردا سی کہ اللہ تعالیٰ نے وہ چیز پسند ہی نہیں آئی، پسند ہی نہیں آئی. آپ سونا اتنا ناراض ہو گیا کہ تینوں کفن دے اندر یہ مسلط کرتا. وہ سب نے کیا ابو بکر تین خطاواں کردا سی. پہلی خطا یہ نماز نہیں سی پڑھتا، تارک نماز. یہ نماز دی اذان سن کے نہ گزر جاتا سی. یہ کرنا چ آواز بندی سی اذان دی ہلکا لیندے جان سمجھتا سی کوئی گناہ نہیں، چپ کر کے گزر جاتا سی. اور یاد رکھ جس گھر تک مسجد کے سپیکر کی آواز جاتی نا اس ہمسائے کے فرض اللہ کے گھر چ آ کے فرض نماز پڑھے. سنت گھر چ پڑھ سکتا ہے لیکن فرض نماز مسجد چ آ کے پڑھے. اور یارہ یاد رکھ نماز کا تاریخ جڑا ہے شریعت سے بہت بڑا ہوگا گناہ ہے. بابا فرید فرماندے سن، بابا فرید علیہ الرحمہ آپ اللہ کی دعا کرتے سن یا اللہ مینوں کتا مت لا دے، کوئی جانور مت لا دے، صبح نو بے نمازی میرے فرید مت نہ لا دے. اتنی نفرت کرتے سن یا اللہ کہ کتا مت لا دے، جانور مت لا دے، لیکن بے نمازی مت لا دے. سب کہنا کہ ابو بکر یہ تین گناہ کرتا سی. پہلا گناہ یہ کہ یہ نماز چھڑتا سی، وقت نماز نہیں سی پڑھتا. اللہ نے فرمایا جڑا نماز نو ہلکا لیتا سی جا ذرا کفن کے اندر لوٹ جا. صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے فرمانے سے پوچھا دوسرا گناہ بھی کرتا سی. انہیں کہ ابو بکر دوسرا گناہ یہ کرتا سی کہ لوگوں نے عیب تلاش کرتا سی، چغلیاں کر لیا. فرمایا چغلیاں کرنی لوگوں نے عیب تلاش کرتا سی. جی آج عادت نہیں ہے کنا دے نال کن لا کے کئیاں دے عیباں نوں تلاش کرنا تے عیباں دے پیچھے جانا کہ دیکھاں تسی اس بندے چ عیب کی ہے، پھر لوگوں نے سامنے ظاہر کرا. اور نہ ظالماں میرے حبیب علیہ السلام کی حدیث ہے میرے نبی نے فرمایا اگر کوئی دنیا میں لوگوں نے عیباں نوں ارسال دے نا وہ عیب جڑا بدکار ہے بخشی ہو جائے. فرمایا حشر کے روز میرا نام نہیں دے عیباں نوں کوئی نہیں وہ کوئی پردیاں بھی امید نہ رکھی. اگر دنیا دے خود ہی نگہدار کرنا ہے نا کیونکہ اچھے بھی ہوئی اچھا کتنے رکھی جا سکتی. انہیں کہ ابو بکر صدیق کے دنیا کامیں کرتا سی، لوگوں نے یاد تلاش کرتا سی. انہوں کو سو یار اس کائنات کے اندر سوائے نبی دی ذات تو کوئی بندہ معصوم نہیں، سوائے نبی دی ذات تو کوئی بندہ معصوم نہیں. انبیاء نے جنہاں کو اللہ نے غلطی اور خطا کو پاک فرمایا ہے. سابر کرتا ابو بکر صدیق دوجا گناہ نہیں کرتا سی، چوریاں کرتا سی، عیب تلاش کر کے لوگوں کے سامنے دستا سی.
صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اساں پوچھا دوجا تیسرا گناہ کی سی بول کے کہنا لگا ابو بکر تیسرا گناہ ہے سی ایک علماء نے گلاں نوں سن کے نہ تے مذاق کرنا سی عالماں دی گل سندا سی صاحب علماء دے کولوں گل سن کے انہاں علماء دا اگوں مذاق کرنا سی کہندا سی دیکھو یار نہیں کردے فرمایا یہ پٹھیاں گلاں کردا سی ابو بکر اس وجہ تو اللہ نے تو مجھے مسلم کیا وہ تیجا گناہ میں عالماں دی گلاں نوں پورا کردا سی عالم اور شریعت کی گل کرن والا اے میرے حبیب اسلام فرمایا فرمایا من جان عالما فقد جان سنی فرمایا جڑا میرے نبی نے فرمایا میری امت اس عالم نے وہ رکھا صحیح عقیدہ ہے فرمایا اور علم جنہیں میں محمد مصطفی فرمایا ان کے جیویں میری صحبت میں سب کہنے لگا ابو بکر یہ تین گناہ کردا سی یہ تین گناہ کردا سی جنہاں دی سزا دتی گئی کہ مرن ویلے کفن دے اندر اللہ نے مینوں رکھا کہ حشر تک انہوں ڈنگ مار کرنا انہاں اپنی گریبان میں دیکھی تو سوچیے تین گناہ سی کرتے کہ نہیں کرتے نمازی اسی کوئی نہیں پڑھتے کبھی نماز پڑھ لی کبھی نہ پڑھی کبھی ہلکا لے لیا کبھی ظہر پڑھ لی عصر چھڑ لی عصر پڑھ لی مغرب پڑھ لی عشاء چھڑ لی عشاء پڑھ لی فجر چھڑ لی دیکھ تو کہ اساں کتنے گناہ کر دے تے نبی جس جنازے تے کھڑے نے پھر بھی انہوں سزا ہو رہی مینوں دس حضور کھڑے نے تے اس ساپو دے کفن تے مل گیا درات اللہ سے یہ نالے کہتے ہیں کھڑے نے حضور دی موجودگی کے اندر ساپ نکلیا وہ مصطفیٰ دے کھلوتیاں تے اللہ دی رحمت ہوئی لیکن ایتھے کیوں ایتھے وجہ ہے اللہ نے دسیا میرے حبیبا میرے تیرا چہرہ تے سونا لگدا ہے لیکن جڑا ایڈیاں غلطیاں بھی کر گیا ہے میں رب دے جبار تے قہار ان بطش ربک لشدید بنی پکڑ سکتی ڈر کے جاوی قبر کی حساب بڑا سختی خدا دے